باقاعدہ گفتگو شروع کرن تو پہلے چند معروضات تواڈی خدمت وچ عرض کرنا میں ضروری سمجھدا۔ پہلی گزارش یہ ہے کہ جنہ دوستوں کو کپڑا رومال ٹوپی ہے وہ اپنے اپنے سر ڈھانپ لو کہ ساڈا تعلق ادب علی جماعت نال ہے، بے ادب جماعت نال نہیں۔ اور بحمدللہ اساں سنیاں دے کول ادب تو سوا ہور شے ہے ہی کوئی نہیں۔ دوسری میری گل تے توجہ کرسو، ایک ہوندی ہے عادت تے ایک ہوندی ہے عبادت۔ پڑھے لکھے لوگوں عادت اور عبادت ایک نقطے دا فرق ہے۔ عبادت چو نقطہ کٹ دیو تے عادت بن ویندی، تے عادت نقطہ لا دیو تے او عبادت بن ویندی۔ ہر وقت ہاتھ چھڑے رکھنے ساڈی عادت ہے۔ اٹھ دیاں بہندیاں چل دیاں پھر دیاں کھان دیاں پین دیاں اسی ہاتھ چھڑے رکھ دیاں کھول کے رکھ دیں، لیکن وضو کر کے مصلی بچھا کے جلے بندہ اللہ دی حضور حاضر ہوندے ہے تے اللہ فرمائندے ہیں ہن ہاتھ بن لے تاکہ پتہ لگے عادت نہیں پیا کریندا، عبادت پیا کریندا۔ بالکل ایویں یار انگریز نے سان اس سبق پڑھا دیتا ہے بھی اسی اٹھتے ہیں بیٹھتے ہیں سروں ننگے ہیں، کھاندے ہیں پیندے ہیں اسی سروں ننگے ہیں، واش روم وچ اسی سروں ننگے ویندے ہیں۔ یہ اسلام دی تعلیم نہیں، یہ انگریزی کلچر ہے۔ سینڈ میری خراب نہ ہوئے، میرے والاں دا سٹائل خراب نہ ہو جاوے، یہ میری جڑا نا فیشن جڑا بنے ہوئے والاں دا یہ خراب نہ ہوئے، اسی اس نو بچان واسطے ننگے سر رہندے ہیں۔ پر ننگے سر رہنا ساڑی عادت ہے، ننگے سر رہنا ساڑی تے جدہ سونے دی محفل چاہو تے سر ڈھانپ کے باؤ پتہ لگے ہن عادت نہیں پیا کریندا، عبادت چ آیا بیٹھا۔ اس واسطے اس قسم دیا جڑیاں پاکیزہ محفلہ ہوندی ہیں نا انہاں چ باوضو بھی آیا کرو، سر بھی ڈھانپ کے بیٹھا کرو۔ دوسری گزارش یہ ہے کہ جنہ دوستاں کل موبائل ہیں میں گزارش کرساں تھوڑی دیر واسطے اس نیت نال موبائل بند کر دیو بس ساڈی توجہ اغیار وال نہ جاوے، رب تے رب دے یار وال رہے۔ تے نالے میں عرض کرساں بھی اج ساڑی اپنی غلطی دی وجہ تو موبائل انہاں ہتھاں بھی پہنچ گئے جنہ اصولاً ہونے چاہی دے۔ ساڑے گھران دی بربادی دے ڈھیر سارے اسباب ہیں، انہاں ایک سبب یہ بھی ہے بھی اسی اپنے ہتھاں نال انہاں موبائل لے کے دیتا ہے جتھے موبائل اصولاً جانا چاہی دا۔ تو بس اشارہ ہی کافی ہے تو آڑے واسطے، لیکن محفلے جڑے لوگ بیٹھے ہو نا وہ تھوڑی دیر واسطے گھنٹیاں بند کرو صرف اس نیت دے کہ ساڑی توجہ اغیار وال نہ جاوے، رب تے رب دے یار وال۔ تیسری اور آخری گزارش یہ کرساں کہ میں کوئی پیشہ ور مقرر نہیں ہوں۔ اے وکن والے مولوی جڑے ہوندے نا پیشہ ور میں مولوی نہیں ہوں، مک مکا کرن اللہ تے پیسے وے کی تقریر کرنا میری عادت نہیں ہے۔ پیسے لوگ ڈھیر دے وے تے میں تاں تقریر چنگی کردہ، میں اللہ دے رسول دی رضا واسطے کردہ۔ اس واسطے میں عرض کراں میں میرے کل ڈوڑے بھی کوئی نہیں، میرے کل مائیے بھی کوئی نہیں، شیر بھی کوئی نہیں، ٹپے تے قصے کہانیاں بھی کوئی نہیں، کچیاں روایتاں ہی کوئی نہیں تے کچیاں حکایتاں ہی کوئی نہیں۔ میں اپنے موضوع دے حوالے نال یا رب دا قرآن پیش کرن دا عادیاں یا محمد عربی دا فرمان پیش کرن دا۔ اس واسطے اگر میری گل تو انہوں سمجھ آوے، ذہن نو اچھی لگے، دل قبول کرے تے چپ کر کے نہیں بانا زور نال کے آکسو؟ حالے سارے نہیں بولے، پچھلے چپ کر کے بیٹھیں کے آکسو؟ بس اے سبحان اللہ تو اڈی جاری رہی تے میں چار گلہ کر لیسا۔ میرا طریقہ کار ہے بھی میں اپنے موضوع دے ہوتے سب تو پہلے رب دا قرآن پیش کرنے، وقت سونے نبی دا فرمان پیش کرنے، وقت صحابہ دی تائید پیش کرنی، تے نال منو بارہا حکم دیتا گیا بھی نال اصلاحی گفتگو بھی کرنی ہے۔ تو ضمناً میں نال انشاءاللہ کوشش کرساں بھی جڑے ساڑے معاشرے دے وچ ڈھیر ساریاں بیماریاں اور برائیاں ہیں انہاں دی بھی اصلاح کیتی جاواں۔ اللہ تعالیٰ میں نو حق بیان کرن دی توفیق دے وے، اسا ساریاں نو سن کے سمجھ کے عقیدہ رکھن دی اور تے عمل دی توفیق عطا فرماوے۔ ایک باری درود شریف پڑھ لیں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم
أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والموقنين والمطمئنين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين وعلى آلك وأصحابك يا إمام القبلتين محبوب مٹھن عربی ڈھولن سروردیاں ریساں کون کرے محبوب مٹھن عربی ڈھولن سروردیاں ریساں کون کرے جتھے ہاتھ بن کے جبریل کھڑے جتھے ہاتھ بن کے جبریل کھڑے اس دردیاں ریساں کون کرے تے دل اوہو دل ہے جس دل وچ ہے ڈیرا کملی والے دا دل اوہو دل ہے جس دل وچ ہے ڈیرا کملی والے دا جڑا جھکیا یار دے بوہے تے اس سردیاں ریساں کون کرے تے ہے اپنا بھاویں بے گانا اُدے ٹکڑیاں تے پہ اپلدا جنہاں دا عقیدہ ہے وہ بولو جنہاں دا نہیں عقیدہ وہ چپ رہو ہے اپنا بھاویں بے گانا اُدے ٹکڑیاں تے پہ اپلدا ہے سرکار مدینے والے دے لنگر دیاں ریساں کون کرے تے ہونا مالک کل خدائی دا پیا سونا روز چٹائی تے اِنَّا آتَيْنَا کل کوثر دا مفہوم خلاصہ لب لباب محاصل نچوڑے وے کہ ہونا مالک کل خدائی دا تے پیا سونا روز چٹائی تے محبوبہ تیرے کھجیاں دے بستر دیاں ریساں کون کرے تے تک صبر حسین دا کربل دی دھرتی دے ذرے بھی بول پئے تک صبر حسین دا کربل دی دھرتی دے ذرے بھی بول پئے جنت دی ملکہ زہرا دے پتر دیاں ریساں کون کرے تک صبر حسین دا کربل دی دھرتی دے ذرے بھی بول پئے جنت دی ملکہ زہرا دے پتر دیاں ریساں کون کرے تے توجہ چاہساں ود جنت تو ہے جس دی گلی ود جنت تو ہے جس دی گلی جدے در تے جھک دے نبی و ولی ود جنت تو ہے جس دی گلی جدے در تے جھک دے نبی و ولی جدی دھی زہرا داماد علی اس گھر دیاں ریساں کون کرے ایک ایک حرف سجن دے ناندا سانو دستا وانگ قرآن ایک ایک حرف سجن دے ناندا سانو دستا وانگ قرآن تے ہر دم یاد سجن وچ رہنا ساڈا ایو ورد گیانے تے صورت یار دی ویدیا رہنا اے سب عملان دی جانے آزم ساڈا دین کی پوچھ دے ساڈا ایو دین ایمان اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف و توصیف اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تے بے حد و بے حساب درود و سلام تو بعد معزز و محترم علماء کرام مشایخ اعظام نعت خانان شیریں لسان بانیان محفل مکرمان و مہربانان من
اللہ رب العالمین جل مجد الکریم دا بے پناہ احسان اور شکر ہے جس اساں جے گنہگاراں سیاہکاراں بد کرداراں نو زندگی دی مصروفیات تو کڈ کے ایک مرتبہ پھر اپنے حبیب دی محفل وچ کل عالم دے طبیب دی محفل وچ خدا دے اپنے یار دی محفل وچ انبیاء دے سردار دی محفل وچ امت دے غمخوار دی محفل وچ یارو جدہ کوئی نہ ہوئے اس دے بھی دلدار دی محفل وچ شرکت دی سعادت عطا فرمائی اللہ تعالیٰ محترم مظفر الدین صاحب حاجی مظفر صاحب جنہ سالہ سال پہلے اس محفل دا انعقاد کیتا اللہ تعالیٰ انہاں نو غریق رحمت کرے جنہ لوگاں اس محفل دامے درمے قدمے سخنے حصہ لے اللہ سب دی حاضری قبول فرماوے اللہ تعالیٰ سونے نبی دے سونے میلاد دا صدقہ اسانو اس میلاد دیاں عظمتاں رفعتاں سمجھن دے نال ادیاں برکتاں حاصل کرن دی بھی توفیق عطا فرماوے سامعین محتشم چونکہ میلاد دی محفل ہے تو اس سے حوالے نال ہی گفتگو زیادہ مناسب ہے میں یہ عرض کرن دی کوشش کرساں بھی اسی میلاد کیوں منیندے ہیں میلاد منان دا فلسفہ کیوے ادھا مقصد کیوے میلاد منان دا فائدہ کیوے میلاد تے تسی سوریلے مولیاں کولو تے صاحب گر مولیاں کول سندر آندے ہو میرے کول سوری بھی کوئی نہیں گوری بھی کوئی نہیں اس دید کے قابل تو کہاں میری نظر ہے یہ سب ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے اور اپنے کیسے میں تو سود کی اٹی کے سوا کچھ بھی نہیں بس نام لکھوانا ہے یوسف کے خریداروں میں سندر آندے ہو نا جلے یوسف علیہ السلام بکن لگے تے بڑے بڑے خریدار گئے تے ایک مائی سونے دی اٹی لے کے پیاوے تے کسے آکے مائی اتھے تے سونا تے چاندی مل پہ لگ دے ہیرے تے جواہرات مل پہ لگ دے تیری اٹی کے کرسی اسے آکے پتہ میں نے بھی ہے بے اٹی نال میں خرید نہ سکتی پر خریدار بن کے ویندی پیاں قیامت والے دن یوسف دے خریدارت میرا نا تے آوے سے تو اسی حضور دی شانہ بیان نہ کر سکتے غالب جیسے قادر الکلام شاعر نے بہت کچھ لکھیا تے آخر تے کیا کہ غالب ثنائے خواجہ بجزداں گزاشتیں کہاں ذات پاک مرتبہ دان محمد است کہ اے غالب محمد دی تعریف خدا ہی جان دے جس بڑھایا ایسی انہیں دی تعریف دا حق ادا کری نہ سکے حسان ابن ثابت فرمائیں ما مدحت محمدم بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمدی میری تعریفاں نال حضور دی شان ود نہیں مننی پر میں حضور دی شان بیان کردا تاکہ حضور دی شان دے ذریعے میری نعت نو رنگ لگ جائے تو دوستانہ نظیر وقار میلاد سن دے رہندے ہو اسی میلاد کیوں منیندے ہیں پہلی گل ذہن نشین کرو میلاد اس واسطے منایا ویندا ہے کہ کائنات نو پتہ لگے ساڈے نبی دی ابتدا کیویں پہلا قدم ساڑھے نبی زمین تے رکھیا تے کس شان نال رکھیا تاکہ پتہ چلے جس نبی دی ابتدا ایڈی عظیم ہے ادھے آن والی زندگی کیڈی عظیم ہے اور نبیاں دا میلاد بیان کرنا رب دی سنت ہے نبیاں دا میلاد بیان کرنا رب دی اللہ تعالیٰ ڈھیر انبیاء دا ذکر قرآن اچھ کیتا ہے سارے دا میلاد بیان کیتا ہے میں صرف برکت واسطے دو دا میلاد بیان کر کے گفتگو اگے لے جانا چاہتا اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام دا پورا میلاد قرآن اچھ بیان کیتا ہے سن دے رہاں دے حضرت عیسیٰ علیہ السلام بی بی مریم دے بطن اچھ پیدا ہوئے تے بی بی مریم شادی کوئی نہیں کی تھی کواری آئی جدو عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تو آپ آئیاں لے کے تے ساری قوم قبیلہ اکٹھا ہو گیا تے قوم اللہ کی ما کان ابو کمرا اسوئن وما کانت امو کے بغیہ تیری ماں بڑی نیک تیرا باپ بڑا نیک تیرا خاندان بڑا اچھا تیرا قبیلہ بڑا شرافت اللہ بغیر بیج دے پودا نہیں ہوندا بغیر لطفے دے بیٹا نہیں ہوندا تیری شادی نہیں ہوئی تو بچہ کتھو لے کے آئی گل سمجھیں دے پہ مولوی بولے ڈلہ تسی آدھو جی مولوی رہاں کھادا کچھ نہیں تے جے مولوی بولے کھڑک کے تے پھر تسی لوگ آدھو جی مولوی حلوے نہ رگا پالش کی تھی میں ایک چاہ دی پیالی پی کے آئے بیٹھا کھادا میں بھی حالتے کچھ بھی نہیں پر میری گل نال ساتھوں میں ڈھلی تقریر کرنے دا عادی نہیں ہوں اگر نال بولو گے میں سب پتہ لگے گا میری گل سمجھیں دے پہ قوم نے کیا مریم بغیر بی دے پھل نہیں ہوندا بغیر نطفے دے پتر نہیں ہوندا تیری شادی نہیں ہوئی تو کواری ہے تو بچہ کتھو لے کے آئی تے قرآن آدھے فاشارت الی حضرت مریم نے 3 دن دے پگوڑے چ لیٹے ہوئے بچے والے اشارہ کیتا میرے کولو نہ پوچھو میں کتھو لے کے آئی ہوں آن والے بچے کول پوچھ لو تو کیویں آ گئی میرے کو نہ پوچھو میں بچہ کتھو لے آئی ہوں آن والے بچے کول پوچھ لو تو کیویں آ گئے
قوم نے کیا کیف نکلم من کان فی المہد صبیا، 3 دن دا بچہ نہیں بولدا، اے مریم کو سوال دا جواب کو نہیں ٹالنا چاہندی ہے، اے بچے دے حوالے کر دی، بچہ نہیں بولدا، پتہ لگا نبیاں اپنے اُتے قیاس کرنا اے اج دی بیماری نہیں، صدیاں پہلے آندی پئی۔ انہاں نبی نے اپنے اُتے قیاس کیتا جویں 3.5 دن دے بچے نہیں بولدے اے بھی نہیں بولدا، جلے قوم مایوس ہو کے واپس جان لگی تے سنو قرآن، عیسیٰ علیہ السلام 3 دن دے بچے پگوڑے چ اٹھ بیٹھے، کھبا ہاتھ زمین تے رکھیا تے سجے آدھی انگلی دا اشارہ کیتا، فرمایا میری ماں نو الزام دے کے جان والے آؤ تن میں دساں میں کون ہن میں سر لا کے وقت ضائع نہیں کرنا چاہتا، سر میری ہے بھی کونا تے میں سر لان دے حق چیز نہیں ہاں، سر اچھی چیز ہے پر سر تیرا ناز انداز ہونا چاہیے، قرآن تیرا ناز ہونا چاہیے۔ لوگ ساڑھے اعتراض کر دیں سنی قرآن نہیں پڑھ دے، میں قرآن پڑھ کے دسنا چاہتا نبی دے میلاد دا فائدہ کی، جلے قوم واپس جان لگی جناب عیسیٰ اٹھ کے بہ گئے، 3 دن دا بچہ پگوڑے چ بیٹھا، پھکا بات زمین تے رکھیا، سجی آدھی انگلی دا اشارہ کیتا، آؤ میں تن دسا میں کونا، جناب عیسیٰ 3 دن دی عمر جڑیاں گلاں کیتیاں رب قرآن وچ محفوظ کر دیتی۔ آپ نے فرمایا آؤ تن میں دسا میں کونا، فرمایا میں معمولی بچہ نہ سمجھا ہے، انی عبداللہ، پہلی گل ہے جناب عیسیٰ علیہ السلام دی کہ میں نو معمولی بچہ نہ سمجھا ہے، میں اللہ دا خاص بندہ ہوا۔ دوسری گل کی تھی آتانی الکتابہ وجعلنی نبیہ، میرے رب نے میں کتاب بھی عطا کی تھی، یہ میرے رب نے میں نبوت بھی عطا کی تھی۔ تو میں اکثر بیان کر دوں گا، میں قرآن کوئی ڈائجسٹ نہیں، کوئی رسالہ نہیں، کوئی قصے کہانی دی کتاب نہیں، کوئی افسانے دی کتاب نہیں، اللہ دی کتاب ہے، منصور دی کتاب ہے، دستور دی کتاب ہے، نسب العین دی کتاب ہے۔ میرا رب جناب عیسیٰ دواستے اعلان پیا کرتا ہے کہ 3 دن دا بچہ اعلان پیا کرتا ہے آتانی الکتابہ جعلنی نبیہ، میرے رب نے میں نبوت بھی عطا کی تھی، یہ کتاب بھی عطا کی تھی۔ پتہ لگا نبی دنیا تے آ کے نبی نہیں بندا، جنہوں اللہ نے نبوت دیونی آئی ازل تو اللہ نے نبوت تاج دے سر تے پا دیتے۔ عقیدہ محفوظ مضبوط کرو اپنا، یہ عقیدہ غلط ہے کہ 40 سال تک نبی نے پتہ ہی نہیں ہوندہ کہ میں نبی بنایا ویسا کہ نہ بنایا ویسا۔ جناب عیسیٰ 3 دن دی عمر اعلان پہ کر دیں آتانی الکتابہ جعلنی نبیہ، میرے رب نے میں نبوت بھی دے چھڑی، یہ کتاب بھی دے چھڑی۔ نالے فرمایا اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، مرد دم تک میرے رب نے میں نماز دا بھی پابند بنایا ہے، زکات دا بھی پابند بنایا ہے۔ وہی گل سمجھ آ رہی کوئی؟ اگلی گل کی تھی، فرمایا وبرم بوالدتی لم یجعلنی جبارا شقیا، میرے رب نے میں اپنی والدہ دے نال حسن سلوک دا حکم دیتا ہے، رب نے والدہ دی خدمت دے حق وچ میں بدبخت بھی نہیں بنایا، سخت دل بھی نہیں بنایا۔ تھوڑی جی میں اصلاح بھی کیتی وجہ عیسیٰ علیہ السلام صاحب کتاب نبی ہے، صاحب کتاب رسول ہے، اس نو اللہ پابند پیا کرتا ہے والدہ دی خدمت کریں، تے تے میں والدہ دی خدمت تو دور کیویں ہو سکتے ہیں۔ رب جلے نبی نے پابند پیا کرتا ہے کہ اپنی والدہ دی خدمت کر، سخت دل نہیں بنایا، بدبخت نہیں بنایا، تے سونے نبی نے والدہ دی خدمت واسطے کیڑا سونا حکم دیتا۔ حضور فرمایا ما من والدن بارن ینظر الى وجہ والدیہ بنظرت شفقت الا کتب اللہ لہو بکل نظرت حجت مبرورہ، فرمایا کیڑا سعادت مند ہے وہ بیٹا جیڑا اپنے والدین دا چہرہ ویدے، محبت نال ویدے، شفقت نال ویدے، پیار نال ویدے، عقیدت نال ویدے۔ تے سونے نبی فرمایا ایک نظر چا ماں پیو دے چہرے تے محبت نال پا، اللہ کامل حج دا ثواب عطا کرتا ہے۔ ایک نظر دا ثواب کیے کامل حج دا، صحابی اٹھ کے کھڑا ہو گیا، عرض کی تھی یا رسول اللہ اگر کوئی 100 باری ویکھے والدین دا چہرہ، کوئی بھائی والدین دا چہرہ ویکھن واسطے پیسے بھی نہیں لگ دے تے سفر بھی، اور پیر دے استانے تے جانا ہوئے تے روپیے بھی چاہی دیں، وقت بھی چاہی دیں، تے جے پیر دے استانے تے جانا ہوئے تے روپیے بھی چاہی دیں، وقت بھی چاہی دیں، عمرہ کرنا ہوئے، حج کرنا ہوئے، مسجد نبوی جانا ہوئے، بیت اللہ جانا ہوئے، روپیے بھی چاہی دیں، وقت بھی چاہی دیں، تے والدین دے چہرے دی زیارت واسطے نہ روپیے لگ دیں نہ وقت لگ دیں۔
صحابی عرض کی یا رسول اللہ اگر کوئی ایک 100 واری ویکھے تے وقت کے لبسی تے سن لجپالاں دی لجپالی، سن کریماں دا کرم، سن رحمت للعالمین دی رحمت. حضور فرمایا کوئی ایک واری ماں پیو دا چہرہ ویکھے اللہ کامل حج دا ثواب عطا کردا ہے. تے صحابی پوچھیا کوئی 100 واری ویکھے تے سونے نبی نے فرمایا تو ویدیاں ویدیاں تھک ویسے اللہ ثواب دیندیاں کوئی نہ تک. ماشاءاللہ بات اگلی گل بھی ذہن نشین کرو. حضور شرط نہیں لئی بھی ماں پیو سید ہووے، عالم ہووے، حافظ ہووے، قاری ہووے، حاجی ہووے تاں یہ ثواب مل سی. فرمایا ماں پیو گنہگار ہووے، سیاکار ہووے، بدکردار ہووے، جی ہو جو ہووے ماں پیو ہون دی وجہ تو رب نے اس نے شرف عطا کیتا ہے کہ پتر ایک واری چا محبت نال ویکھے اللہ کامل حج دا ثواب عطا کرتا ہے. تے واتی تھاؤں اندازہ لا لو جے گنہگار ماں پیو دا چہرہ ویکھیے تے کامل حج دا ثواب مل دے. جے اللہ دے ولی دا چہرہ ویکھو تے کے لگے تے جے ولیاں دے ولی دا چہرہ ویکھو تے کے لبسی، جے غوث پاک دا چہرہ ویکھو تے کے لبسی، جے صحابی دا چہرہ ویکھو تے کے لبسی. تے کیڑے خوش نصیب سن او جنہ کلمہ بھی پڑھیا تے نال کلمے والے دی زیارت بھی کیتی. اس سے بات میرے نبی فرمایا لا تمس النار من رعانی او رعا من رعانی. اللہ دی عزت دی قسمیں جس ایک واری مصطفیٰ دا چہرہ ویکھیا یا مصطفیٰ ویکھن آلے دا چہرہ ویکھیا اللہ دوزخ دی آگ اسے حرام کر. گل دور نکل گئی. عرض پہ کرنا جناب عیسیٰ علیہ السلام فرمایا میں اللہ دا بندہ میں کتاب بھی مل گئی، نبوت بھی مل گئی، نماز روزے دا زکاة دا بھی حکم ہویا، والدہ دے حق کی میں خدا نے بڑا سعادت مند بنایا. تے نالے فرمایا وَجَعَلَنِي مُبَارَكًا اَيْنَمَا كُنْتُ. برکت اللہ میرے نال این جوڑ دیتی ہے جتھے میرا پیر ہوئے ہوتے خیر ہی خیر ہوئے. اگلی گل سنو فرمایا والسلام یوم ولدتو و یوم اموتو و یوم ابعث حیا. جس دن میں پیدا ہویا اس دن تے بھی سلام، جس دن میں دنیا تو جاساں اس دن تے بھی سلام، تے جس دن میں دوبارہ اٹھایا جاساں اس دن تے بھی سلام. اسی نبی دے میلاد تے سلام پڑھئے تے رولا پہ ویندے تے جناب عیسیٰ دن جس دن میں جمعہ اس دن بھی سلام، جس دن میں مرساں اس دن بھی سلام، تے جس دن میں دوبارہ اٹھایا جاساں اس دن تے بھی سلام. اس سارا میلاد اللہ بیان کر کے فرمائے دے ذالک عیسیٰ ابن مریم، میرے محبوب اے عیسیٰ ابن مریم. تو جناب عیسیٰ دا میلاد رب بیان کیتا، پتہ لگا جنہاں دی ابتدا ایڈی عظیم ہے انہاں دی آہن والی زندگی کیڈی عظیم ہے. گل سمجھ آ رہی بھائی. حضرت موسیٰ علیہ السلام دا میلاد اللہ قرآن اچ بیان کیتا. سارے سن دے ناندے علماء کو لو، میں تک طالب علم کہ حضرت موسیٰ علیہ السلام اس زمانے چ پیدا ہوئے جس زمانے چ فرعون جادوگرہ نے دسی آئی ایک بچہ پیدا ہونا والا ہے، اگر وہ پیدا ہو گیا تیری حکومت ختم ہو ویسی. تے فرعون نے جناب موسیٰ دی پیدائش نو روکن واسطے لکھاں بچے مروا دیتے، حمل گرا دیتے، بچہ پیدا ہوئے آتے وہ مروا دیندہ ہوندا ہے. تے جناب موسیٰ علیہ السلام پیدا ہوئے، آپ دی والدہ دا نام ہے یوحانس. آپ بڑیاں پریشان ہو گئیاں، اللہ چند دے مکھڑے آلہ بیٹا عطا کیتا ہے. پر ہونے فرعونی آوے سن، فرعون دے کرندے آوے سن، بچے مار چھوڑ سن. جلے ماں دی مامتا تڑپی تے سنو قرآن. لوگ آدھن سنی قرآن نہیں پڑھ دے، سنو قرآن. اللہ فرمائے دے اوحینا الی ام موسیٰ، اسا موسیٰ دی ماں نو وحی کی تھی. جلے موسیٰ دی ماں گھبرائی نہ تے پریشان ہوئی کہ ہونے فرعونی آ کے بچن قتل کر سن، اسا موسیٰ دی ماں وحی کی تھی. اور کے وحی کی تھی؟ فرمایا لا تخافی ولا تخزنی، ڈر نہیں خوف نہ کر، دودھ پلا، لکڑی دا صندوق بنا، انہوں دریائے نیل دیئے موجان دے حوالے کر دے. انا رادو ہو الیکے وجائلو ہو من المرسلین. میں رب وعدہ کردہ واپس پلسی بھی تیری گودے تے نبوت دا تاج بھی عطا کر. میں رب وعدہ کرنا لکڑی دا صندوق بنا، کپڑے بچن کپڑے چ لپیٹ، دریائے نیل دی موجاں دے حوالے کر. میں رب وعدہ کرنا واپس پلسی بھی تیری گود وچ تے نبوت دا تاج بھی عطا کر. موسیٰ علیہ السلام دی والدہ نے لکڑی دا صندوق تیار کیتا. جناب موسیٰ علیہ السلام 2-3 دے بچے کپڑے چ لپیٹیا، صندوق وچ پایا، دریائے نیل دیاں موجاں دے حوالے کر دیتا. تے پھر ماں ہی ہوندی ہے.
انسان تے انسان جانور دی ماں بھی بچے دی جدائی برداشت کر دی. تے جدو موسیٰ علیہ السلام نو اللہ دے حکم دے مطابق صندوق وچ پا کے دریائے نیل دے حوالے کیتا تے قرآن آدھا ہے جناب موسیٰ دی والدہ نے موسیٰ دی بہن نو آکھیا قصیہ ان جنوبن، اے بھرا دے صندوق دے نال نال چل دی جا، فبصرت نال نال ویدی جا تیرے بھرا دا صندوق ویندا کیڑے پاسے. ہن موسیٰ علیہ السلام رکھ لی میں ہن سر لاواں آنا تے ایو گل ہونا تے میں ادھی بھی بیان نہ کیتی ہو، میں سر لا کے مدد ضائع نہ کرنا چاہتا. جویں تسی میں محبت نال بلایا میں چار گلاں تواڈے ذہن وچ پا کے جانا چاہتا. موسیٰ علیہ السلام لکڑی دے صندوق دریائے نیل دی موجاں دے والے تے بہن دریا دے کنارے نال چلدی چلدی ویدی جاندی میرے بھائی دا صندوق کدھر جاندا ہے، صندوق تیردا جاندا ہے، بھائی بہن نال چلدی جاندی. چوراہ آ گیا، چار نہراں پیاں نکلدیاں، جناب موسیٰ دا صندوق اس نہر وال مڑ گیا جڑی فرعون دے محل وچ پئی ویندی ہے. حضرت موسیٰ علیہ السلام دی بہن دے پیراں ہیٹھوں زمین نکل گئی. یہ ظالم تو بچان واسطے اسی ترکیب کیتی میرے بھائی دا صندوق تے ادھر جا رہا ہے، پر جنوں رب رکھے انہوں کون چکھے. اللہ فرمائندا ہے جنوں میں بچاواں انہوں کوئی مار سکدا. نہر وال صندوق کیا اگے حضرت آسیہ فرعون دی بیوی باغ دا نظارہ پیاں کردیاں. نوکر کول دوروں ویکھیا نہر وچ کوئی صندوق تیردا آندا ہے. خادم بھیجے، نوکر بھیجے، صندوق پکڑوایا، سامنے رکھوایا. جلے کھلوایا تے 14ویں چ چند تو زیادہ سونا چہرہ سی. جناب موسیٰ علیہ السلام دا چہرہ جلے پہلی مرتبہ آسیہ ویکھیا تے قرآن آندا ہے اساں اودے دل وچ اودی محبت پیدا کر دتی. جناب آسیہ دے دل جناب موسیٰ دی بچپن بچہ کوئی نہیں ہے کون بچہ کون ہے، پر دیکھ دیدیاں دل وچ محبت آ گئی. محبت آ گئی دل دے وچ. گھر لے کے آئیاں فرعون آ گیا. انہیں کہا بچہ میرے واسطے خطرے دا باعث ہے، اس ایک بچے واسطے تے میں لکھاں بچے مروا چھوڑیں. میں نجومیاں دسے بچہ میرے واسطے خطرے دا باعث ہے. ہن توجہ کرے آئے بادشاہ بہت بڑا وہ فن خان تے خدائی دعوے دار آئی، پر گھر دی حکومت کسے اور کو رہی. حضرت آسیہ جیڑیاں گلاں موسیٰ دے پیار وچ کیتیاں رب نوں بھی قرآن دا حصہ بنا دتا. اور ایک کافر عورت اگر نبی نال پیار کرے تے رب نوں ایمان عطا کر دیندا ہے، تے جڑا مومن ہو کے نبی نال پیار کرے رب نوں کیڑا مقام عطا کر. آسیہ نے بچپن جناب موسیٰ ویکھ کے محبت دی گلاں کیتیاں. اس نے کہا قرۃ عین لی ولک، اے میری بھی اکھاں دی ٹھنڈک ہے تیری بھی اکھاں دی ٹھنڈک ہے. لا تقتلوہ، بڑے بڑے بچے قتل کروائے نہیں. اے فرعون اس نوں میں قتل نہیں کرانا. کیوں؟ انہیں کہا عسا ان ینفعنا او نتخذہ ولدا، ساڈی اولاد کوئی نہیں، یا اسی نوں پتر بنا لساں یا آن والے وقت اس نے بہت بڑا نفع دے سی. بارو فرعون خدائی دا دعوے دار ہے، گھر دی حکومت رن کو لئی مجبور ہو گیا. جی میں ساڑھے آج معاشرے ایسے جوانہ دی کمی کونی جڑے چوکاں تے باندھن تے بڑے بڑے دعوے کر دیں، بڑے بڑے پھتو تے پھنڈے خان بن دیں تے گھر را کے رن اتھوں ایڈے مجبور ہوں دیں جے رن دے آکھے لگ کے مان گھروں کر جو ہے کہ نہیں. لکھ لعنت اس جوان تے کیوں دی رن ستی پئی ہوئے تے ماں جھاڑو ودی دین دی ہوئے. یار لکھ لعنت اس جوان تے کہ جڑے دی رن ستی پئی ہوئے تے بڈھی ماں اٹھی کے ولے ناشتہ پئی بنندی ہوئے. حضور فرمایا جس رن نوں اگے رکھیا تے ماں پن پیچھے رکھیا، اس دی اللہ دی بھی لعنت ہے، فرشتیاں دی بھی لعنت ہے، ساری خدائی دی بھی لعنت ہے. سونے نبی نے فرمایا جے ماں پیو راضی ہے تے سمجھ خدا راضی ہے، جے ماں پیو ناراض ہے تے ساری خدائی تیرے تے باں میں راضی پئی ہوئے، رب ناراض ہے. ضمناً گل آ گئی میرا موضوع ہے نہیں، پر میں عرض کر دیں ملک شام میں چک بندہ حضور دی خدمت دی حاضر ہویا، پیدل چل کے آیا ملک شام میں چک، پیدل سفر کر کے حضور دی برگاہ حاضر ہویا. تے اس ارادے نال آیا بھئی آمن آلی ساری زندگی میں سونے نبی دی خدمت گزرے سے، اور کوئی کام نہ کرے سا، بس حضور دی وفات خدمت زندگی گزار دے سے. پیدل سفر کیتا، مہینے دے مہینے لگ گئے، سونے نبی دی برگاہ حاضر ہو گیا، ملاقات کیتی. حضور فرمایا نا کی اس نا دسیا کتھوں آیا جی؟ ملک شام چوں آیا. کیوں آیا؟ انہیں کہ حضور میں اس واسطے آیا کہ آمن والی ساری زندگی میں تواڈی غلامی گزار سکتا. کیڑا سونا جذبہ، کیڑی سونی نیت، کیڑا سونا اودا ارادہ. سنو توجہ نال میری گل سنے. حضور فرمایا ماں پیو جیندے ہی؟ حضور جیندے زندن. اچھا ماں پیو نو مل کے آئے ہیں؟ حضور مل کے آئے ہیں. تیجا سوال حضور کیتا مل کے آئے ہیں اجازت لے کے آئے ہیں یا اپنی مرضی تے آ گئے ہیں؟ عرض کیتی حضور میں اجازت لے کے آئے. سارے سوالوں دے جواب ٹھیک ہے.
حضور فرمائے اے دس بھئی اے گل دس کے آیا بھی میں واپس کوئی نہیں آنا، میں ساری زندگی حضور دی خدمت گزارنی. حضور میں دس کے آیا، مل کے بھی آیا، اجازت بھی لے کے آیا، ایک گل بھی دس کے آیا. سن لجپال دی نظر قیامت تک حضور نے سبق کے میں دیتا. فرمایا جوانا سچی گل دس، جیلے تو آخری مرتبہ اپنے ماں تے پیو ملدا پہ آویں کہ میں مڑ کے کوئی نہیں آونا، اس ٹائم انہاں دی کیفیت کی آئی، اس ٹائم انہاں دی حالت کی آئی. تے وہ صحابی رسول حضور دے سامنے کھلو کے جھوٹ تے نہیں نہ بول سکدا. اس آ کہ یا رسول اللہ اجازت انہاں میں دتی، انہاں میرا متھا بھی چومیا پر انہاں دی اکھاں چ آنسو آندے پے ہیں، وہ میں جدا کر دیاں بڑے روندے پے ہیں. تے نبی یہ نہیں فرمایا بڑا جذبہ لے کے آیا، فرمایا ہنا ہی پیراں تے واپس جا، ماں پیو جا کے راضی کر کہ شام وچ تیرا ماں تے پیو راضی ہو گیا تے مدینے چ مصطفی راضی ہوے سی، عرش تے خدا راضی ہو. گل سمجھ آندی پئی؟ آسیہ نے کیا انہوں میں قتل نہیں ہون دینا، فرعون اوری مجبور ہو گئے. انہیں کہا انہیں دودھ کون پلاوے، نو مولود بچے دودھ کون، انہیں کہا بڑی بڑی عورتاں مروا دیتیاں نہیں اس ایک بچے پیچھے، ڈھیر عورتاں تو دالیاں منگوانا. عورتاں آندیاں جناب موسیٰ چک دیاں، حضرت موسیٰ علیہ السلام اکھ بھی نہیں کھول دی. تے اللہ فرمائندے حرمنا علیہ المرادع، اساں جناب موسیٰ تے حرام کر دیتا ہے. موسیٰ تیری ماں نال وعدہ کیتا ہے دودھ تیرا پیسی، تو کسے اجنبی عورت دا دودھ پینا ہی نہیں. حرمنا علیہ المرادع، اساں موسیٰ دی ماں نوں دس دیتا، جناب موسیٰ وہی کیتی کہ ماں تو بغیر دودھ پینا. وہ ڈھیر عورتاں آئیاں 10 12 15 20 عورتاں آئیاں چک دیاں، جناب موسیٰ آنکھیں نہیں کھول دے. حضرت موسیٰ دی بہن اجنبی بن کے سارا منظر ویدی پئی آئی. قرآن آدھے اس اجنبی بن کے مشورہ دیتا حل ادلکم علی اہل بیتی یکفلونہ، بڑیاں بڑیاں عورتاں آزما چکے ہو، ایک عورت میری بھی نظر چ ہے، بڑے اچھے خاندان دی، بڑی شریف خاندان دی، بڑی اعلیٰ خاندان دی ہے، اگر اجازت دے ہو تو انہوں میں صد لے آواں شاید بچہ ہوتا دودھ پی لے وے. انہوں نے دائی چاہی دی آئی نا، انہوں نے کہ صد لیا. جناب موسیٰ دی ماں بہن دوڑ کے حضرت موسیٰ دی والدہ اپنی والدہ کو گئی، آنکھیں لگی اماں مبارک کو بھی میرا بھرا ہے دشمنہ دے نظرے پر رب دے اختیار دے بھی ہے، دشمنہ دے قبضے پر رب دی حفاظت دے ہے. آپ نے بچے دودھ پلا. جناب موسیٰ دی ماں آئی، حضرت موسیٰ چکیا سینے نہ لایا، جناب موسیٰ آنکھ بھی کھولی تے ماں دا دودھ بھی پینا شروع کر. رب اے دستا ہے تسی اور ہو نبی اور ہوندے. ایمان نال دسو اسی پیدا ہوئی تو قرآن آدھے یخرجونکم من بطون امہاتکم لا تعلمون شیئا، جلے تسی ماں دے پیٹے چو باہر نکلو تن حرام حلال دا پتہ کوئی نہیں، اپنی تے بیگانی عورت دا پتہ کوئی نہیں. میں اکثر بیان کر دوں نا بچہ پیدا ہوئے تے انسان نہیں کسے جانور دا دودھ اس نو پلاؤ، اس نو کوئی پتہ نہیں میں حلال جانور دا دودھ پیندا پیاں یا حرام دا پیندا پیاں. پر اللہ فرماندا ہے نبی یوں ہوندے جنوں پیدائش دے وقت حرام دا بھی پتہ ہوندا ہے، حلال دا بھی پتہ ہوندا ہے، ماں دا بھی پتہ ہوندا ہے، بیگانی عورت دا بھی پتہ ہوندا ہے. کارے پاکاں راہ کی آسز خود مگیر چون رشتن در شکل واحد شیر و چیر. اللہ فرماندا ہے نیک لوکاں دے کمن اپنے کماں ہوتے قیاس نہ کیتا کرو. نیک لوکاں اپنے ہوتے قیاس اے تختی یا سلیٹ تے لکھو نا شیر تے شیر اے ہکو جے، شیر تے شیر ہکو جے. شیر دے بھی 5 نقطے، شیر دے بھی 5 نقطے، او دے بھی 3 حرف ہیں، ادے بھی 3 حرف ہیں. بظاہراً شکلن دو ہکو جے شیر تے شیر، پر حقیقت زمین اسمان دا فرق ہے. شیر تے شیر لکھنے چکو جائے، پڑھنے چکو جائے، شکلن ہکو جائے، ہے تے چکو جائے، لیکن حقیقت زمین اسمان دا فرق ہے. شیر او ہوندا ہے جڑا بندیاں کھاندا ہے تے شیر او ہوندی جس نوں بندے کھاندے. تے فرمایا جی میں شیر تے شیر شکلن ہکو جائے، حقیقت وچ وڈن اور نبی رسول ولی علی اے بظاہرن تواڈے آ رہے پر انہاں اپنے اوتے قیاس نہ کر. تن دنیا تے آ کے حرام حلال دا پتہ نہیں، نبی جمدے پتہ ہوندا حرام کی ہے حلال کی.
دوستانہ نظیر وقار گل بڑی دور نکل گئی. نبیان دا میلاد بیان کرنا رب دی سنت ہے. تو پتہ لگا کہ نبیان دا میلاد بیان کرو, پتہ لگے جنہاں دی ابتدا ایڈی عظیم ہے, انہاں دی آن والی زندگی کیڈی عظیم ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا میلاد خود بیان کیتا ہے, اپنی شانہ بیان کیتی ہیں تاکہ امت کو پتہ لگے میں کون ہاں, تاکہ میرے شان دے مطابق عقیدہ رکھ سکے. سونے نبی نے ممبر سجایا, صحابہ کٹھے کیتے, فرمایا من آنا, صحابہ دسو میں کون ہوں, صحابہ دسو میں کون ہوں. تے صحابہ سمجھ گئے آج حضور اے نہیں پہ پوچھ دے بے میں عبداللہ دا پتر ہاں, آمنہ دا لخت جگر ہاں, عبدالمطلب دا پوتر ہاں, مکہ پیدا ہویا. حضور دے پوچھن دا مقصد کوئی اور ہے. حضور فرمایا من آنا دسو میں کون ہوں, تے ہاتھ جوڑ کے رس کیتی اللہ و رسولہ عالمو, تسی کون ہو یا خدا جان دے یا پیرا مصطفیٰ جان. یہ لئے صحابہ عرض کی تھی نا اسی نہ جان دے, تسی جان دے حقیقت کے وے. حضور فرمائے آؤ میں تنہا اپنا تعارف کراما, میں کہونا آنا دعوت ابراہیم و بشارت عیسیٰ و رویت امی. میں اس ابراہیم علیہ السلام دی دعاواں جنہا اللہ دا گھر بنا کے دعا کی تھی, ربنا وابعث فیہم رسولا, یا اللہ گھر میں بنا دیتے وساوڑا اللہ تم بھیج دے, مکان میں بنا دیتا ہے, مکین توں بھیج دے. اور جس نبی دی آمد دی دعا جناب عیسیٰ کی ہے, وہ نبی میں تو آڑے سامنے موجود. فرمایا وہ بشارت عیسیٰ, حضرت عیسیٰ علیہ السلام جس نبی دی بشارت دیتی آئی نا, مبشرم برسولی یاتی من بعدی اسمہ احمد, کہ لوگوں ہر نبی اعلان کر دیا گیا نبی آنا لے, نبی آنا لے, نبی آنا لے. وہ زمانہ گزر گیا, وہ نبی ہر نبی آندہ رہا, اعلان کردہ رہا. ہن میں اعلان پہ کردہ, میرے تو بعد اور نبی نہیں آنا, اس سے آنا ہے جدہ نا زمین تے محمد اسمانہ تے آنا. فرمایا وَرُوْيَتُ امی, میں اس اپنی ماں دا خواب ہاں جس میری ولادت تو پہلے دیکھیا کہ پیدائش نال وہ نور نکلیا کہ پوری دنیا ان دے سامنے روشن ہو. پھر حضور ممبر سجایا, آپ نے فرمایا من آنا میں کون, عرض کی تھی اللہ و رسولہ عالم, اللہ تعالیٰ دا رسول بہتر جان دے. حضور فرمایا آؤ تو میں دسا میں کون. فرمایا انا محمد, انا احمد, انا عاشر, انا عاقب. میرا نام محمد بھی ہے, میرا نام احمد بھی ہے, میرا نام حاشر بھی ہے, کہ قیامت میں سارے لوگ میرے قدموں تے کھڑے ہو کے میدان حشر چکتے ہو سن, اور میں خاتم النبیین بھی بن کے. حضور نے اپنا تعارف کروائے, اے عید پڑی اما بنعمت ربک فحدث, اللہ دی نعمتاں دا چرچا کرو شکرانے نعمت دے طور تے. آپ نے فرمایا انا اول تنشق عنہ الارض, سب تو پہلے میری قبر کھلسی, میں قبر ایک باہر آساں. انا اول جنت اقرأ باب الجنہ, سب تو پہلے میں جنت دا دروازہ کھٹکھٹیساں. دروگا میرے کو پوچھی من انتا, تسی کون ہو, میں آکساں انا محمد, میں اللہ دا نبی محمد ہاں. دروگا جنت دا دروازہ کھول دے سی, آکسی میں حکم ہے جب تک میرا محبوب نہ آوے دروازہ نہیں کھولو. فرمائے انا اول شافعین اول مشفعین, سب تو پہلے قیامت والے دن اللہ دے بارگاہ شفاعت کرن والا بھی میں محمد ہو سا. سب تو پہلے جدی شفاعت قبول کیتی ویسے بھی میں محمد ہوں. حضور نے فرمایا انا خطیبہم اذا انستو, جلے سارے نبی اللہ دے روب تو چپ کر ویسن, میں خطیب بن کے سامنے آ رہا. انا بشرہم اذا جائسو, جلے نبی بھی مایوس ہومر لگسن تے میں خوشخبریاں سنان اللہ بن کے آ رہا. اے حضور اپنی شانہ بیان کیتیاں تاکہ امت کو پتہ لگے سارے نبی دی ابتدا کیوے اور انتہا دا مقام کیوے, تاکہ انہاں دا عقیدہ مضبوط ہو جائے. لالے لوگ کی آدھیں تسی میلاد تے خرچ کر دے ہو, تھکتے نہ ہو گئے. میں جیڑی آیت پڑھی ہے تقریر میں اس تے کرنی والے, میں تقریر شروع کوئی نہیں کی تھی. کل سمجھ رہے ہو نا, انجن ہوئے نا. تو ایک بندہ گیا حکیم کو, انہیں کہا حکیم صاحب میں بخار چڑھ دے. کیویں چڑھ دے, یعنی ایک ہی جاڑے چڑھ دا, ایک ہی جاڑے نہیں چڑھ دا, تری جاڑے بات چڑھ دے. کیڑا بخار سدے ہو, واری آلا. حکیم نے کہا بھی یہ واری آلا بخار ہے. مریض بڑا سیانا ہے, انہیں کہا حکیم صاحب یہ واری دا نہیں, ایک جاڑے چڑھ دا, ایک جاڑے نہیں چڑھ دا, تری جاڑے بات چڑھ دے. حکیم آکے یہ تو واری آلا بخار ہوندے. حکیم مریض آکھنے لگا حکیم صاحب یہ واری دا نہیں, واری دا تاں آیا ایک جاڑے من چڑھے آ, دوئی جاڑے تن چڑھے آ. ایک کڑی شہدی واری جو مڑ جوڑ کے میں نہیں چڑھ رہے ہیں. ان میں سمجھا میں تسی میری گل سمجھیں دے پہ ہو, تو تسی وہ واری آلا بخار ہی نہ بنا چھوڑ. گل سمجھ آ رہے
نبی سونے دی محفل کریے میلاد منائیے خرچہ ہوندا ہے کوئی نہیں ہوندا تے شیطان وسوسہ ذہن وچ پیدا کردا ہے جڑا خرچہ تو میلاد تے کیتا ہے او مسیح تے لا دے کسے بیوہ عورت نوں دے دے مدرسے دے دے خیال آندن کوئی نہیں آندا یار بیلی بھی اعتراض کر دینا بھئی جڑا خرچہ تسی میلاد تے کر دے ہو جھنڈیاں تے جھنڈیاں تے حلویاں تے دیگاں تے نعت خانہ تے یہ پیسہ کسی بیوہ عورت نوں دے دو کسی بچی دا جہیز بنا دیو تے آ نبی دے صحابہ کول پوچھ دیاں نبی دے میلاد تے خرچ کریے کہ لب دے اے حق یار دا نعرہ ہویا میں انہاں دی بھی تھوڑی جی وضاحت کیتی جاواں میں جناب صدیق اکبر کول پوچھیا کون صدیق اکبر جس وقت نبی فرمایا لوت توزن ایمان ابی بکر مع ایمان امتی لراجع حضور فرمایا ہکی پاسے صدیق دا ایمان چا رکھو ہکی پاسے پوری امت دا ایمان چا رکھو صدیق دا ایمان پوری امت دا ایمان ہوتے وزنی ہو یا رسول اللہ صدیق دا ایمان پوری امت دے ایمان تے کیوں وزنی فرمایا نمازیاں نال نمازی ہے حاجیاں نال حاجی ہے غازیاں نال غازی ہے ساریاں عبادتاں نال عبادت گزارے تے سونیاں کس نال ایمان ود گیا فرمایا غار سور وچ غار سور وچ 3 راتاں تے 3 دن ٹک ٹکی لگا کے ساری کائنات تو نظراں چھپا کے سونے جھولی وچ لٹا کے جویں ودعا دا چہرہ تے ولیل دیاں زلفاں علم نصرہ دا سینہ لا اقسم بہذا البلد دے پیر جویں صدیق ویکھن رب کسی اور نوں ویکھن دا موقع ہی نہیں دیتا کون صدیق اکبر حضور نے فرمایا صدیق تیری سب تو بڑی خواہش کی ہے عرض کی تھی یا رسول اللہ میریاں 3 خواہشاں کیڑیاں فرمایا پہلی خواہش اے وے مال میرا ہووے حکم تواڈا ہووے تے خرچ کر تے دوجی خواہش اے وے یا رسول اللہ دی میری ہووے نکاح تواڈے نال بن ہو جاوے تے تریجی خواہش اے وے ان نظر الی وجہک یا رسول اللہ چہرہ تواڈا ہووے اک صدیق دی ہووے تسی بیٹھے رہو میں تکدا رہاں تے جناب صدیق دیاں 3 خواہشاں اللہ پوریاں کیتیاں پہلی خواہش کی آئی کہ میرا مال خرچ ہوگے غزوہ تبوک دے موقع تے سونے نبی اعلان فرمایا من جاہزا فی جیش الاسرت فالہ الجنہ آج اس لشکر دی جڑی مدد کرسی جڑا بندہ میں جنت دی ضمانت عطا کردا سن دے راندے علماء کول ہر بندہ گھر گیا مال لے کے آیا تے صدیق اکبر دے بارے سن دے ہو نا کپڑے لا کے ٹاٹ پا کے جھاڑو لے کے دیوار تے پھینکے سوئی بھی کٹڑی چ بن کے حضور دی بارگاہ وچ لے کے آیا تے حضور نے سامنے پوچھا گھر واسطے کے چھوڑ کے آئے ہیں تے عرض کیتی یا رسول اللہ اب کئی تو لہم اللہ و رسولہ گھر یا خدا چھوڑ کے آیا یا مصطفیٰ چھوڑ کے تے دوجی خواہش کی آئی یا رسول اللہ بیٹی میری ہووے نکاح تواڈے نال ہووے حضور نے 11 شادیاں کیتیاں علماء کول پوچھو حضور دیاں 10 بیویاں یا بیوین یا مطلقین اگر کوئی کواری بیٹی کسے جوان دی حضور دے گھر آئیے تو صدیق اکبر دی بیٹی 10 بیویاں حضور دیاں یا بیوین یا مطلقین لیکن کواری اگر حرم نبی کسے دی جوان بیٹی آئیے تو حضرت عائشہ صدیقہ جناب صدیق اکبر دی بیٹی آئی تیسری خواہش یہ آئی چہرہ تواڈا ہووے اکھ میری ہووے تسی تکدے رہو بیٹھے رہو میں تکدا رہواں غار سور وچ رب نے وہ منظر عطا کیتا 1,24,000 صحابہ چو اے شرف اللہ نے کس نے عطا نہیں کیتا جویں صدیق اکبر نے دعا دا مکھڑا ویکھے یارو سونا نبی ایک نظر چ چاوے چند چر ویندے انگلی چ اٹھاوے تے سورج مڑ آندے تے 3 راتاں صدیق تے دعا دا چہرہ وے دریا تے مصطفیٰ کن وے دے رہے مصطفیٰ کن وے دے رہے مصطفیٰ دی توجہ دا مرکز کون آئی صدیق اکبر آئی جیڑا نبی ایک نظر چ چاوے درخت اکھڑ کے آ ویندن چند چر ویندے سورج مڑ آندے تے 3 راتاں اس نگاہ دا مرکز صدیق اکبر رہیا اس صدیق اکبر دے ایمان دا وزن کتنا زیادہ اس اس سے واسطے اس صدیق اکبر کو پوچھا صدیق اکبر تسی دسو سونے نبی دا میلاد منائیے تے کی لبدا ہے تو سنو جناب صدیق اکبر دا جواب فرماندے من انفقا درہمن علی قرأت مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ کان رفیقی فی الجنہ کان رفیقی فی الجنہ اور جس سونے نبی دے میلاد تے 1 روپیہ خرچ کیتا 1 روپیہ خرچ کیتا جناب صدیق فرماندے جنت وچ انگلی نب کے نال لے کے اسلام دے دوجے خلیفے دا نام کی سارے بولو گویاں دے نام تے سانو آندے موسیقاراں تے گلوکاراں دے نام دے نبی دے یاراں دے نام بھی پکائے گئے
موضوع میرا نہیں ضمن گل آ گئی عرض کر دیواں کہ نبی دے یاراں دے نام بھی سن بڑا فائدہ دے سن اگر جاگ دے ہو تو میری گل پلے بنیا خواجہ خواجگان حضرت خواجہ عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ نے شواہد النبوت چی گل لکھی وہ فرمائندے ہیں قیامت دا دن ہو سی سورج سوا نیزے تے ہو سی اللہ قہاری علی صفت نال جلوہ گر ہو سی اللہ دا دل کرسی ایک بندے بخشن دے اللہ دا اپنا دل کرسی ایک بندے نو تے جلے راہ بخشنا چاہوے تے رحمت حق بہانہ می جوید بہانہ می جوید اللہ بہانے تلاش کر دے اللہ نیکیاں دے خزانے نہیں تلاش کرتا بہانے تلاش کرتا اللہ تعالیٰ ایک بندے بخشی انہوں سبسی کول کہ نہ آئے واقسی جی میرا نام نور الحسن کتھے راندہ ہے جانا جی میں سیال شریف راندہ ہوں گولڈے شریف راندہ ہوں سواگ شریف راندہ ہوں یارو اپنے پیر دا استانے دا خیال چکے اتھے راندہ ہوں اللہ فرمائے اتھے ایک میرا بیلی راندہ ہے اتھے ایک میرا سجن راندہ ہے ایک میرا یار راندہ آئی انہوں جان دیں بندہ آگ سے یا اللہ کوئی نہ جان دیں اللہ بخشنا چاہتا ہے اس میں راندہ کتھے جی سیال شریف گولڈے شریف مکھاڑ شریف چوئے شریف تو اپنے علاقے دے کسے جگہ تے اللہ فرمائے سیدھا اچھا جان دیں یا اللہ نہ جان دیں اچھا کدے اس دی مجلس سے گئے ہیں یا اللہ کدے نہ گئے اور کدے اس پیچھے جمعہ پڑھے یا اللہ کدے نہیں پڑھے اللہ بخشنا بھی چاہتا ہے اخیر کہ اللہ فرمائے سی کدے دی گلی چو گزرے وہ بد نصیب آکسی میں دی گلی چو بھی کوئی نہ گزرے وہ دا چہرہ ویکھئے یا اللہ دا چہرہ ہی نہیں ویکھے ان اندازہ لاؤ بے نہ میں دی محفلے چاہاں نہ میں دی یارویں تے آیا نہ میں عرس تے آیا نہ دی درسے چاہاں نہ میں دی گلی چو گزرے نہ میں دا چہرہ ویکھے اللہ بخشنا نہیں چاہتا ہے اخیر تے اللہ فرمائے سی دا نام دے آیا نہیں سمجھے نہیں سمجھے میری گل تو اللہ اخیر تے کہ فرمائے سی دا نام دے تے عبد الرحمن جامی علیہ رحمت کمال دا جملہ لکھی ہے فرمایا وہ انجنا آکسی میں نام دے وہ آکسی یا اللہ میں لوکاں کو سنے ہیں اس نے قمر الدین آ دے میں لوکاں کو سنے ہیں اس نے میر علی شاہ دے میں لوکاں کو سنے ہیں اس نے شمس العارفین آ دے یہ لئے دی زبان تے اللہ دے ولی دا نہ آسی اللہ دا دریا رحمت جوشی چاسی اللہ فرماسی فرشتے ہو جنمیاں علی صافے چو کڑ کے جنتیاں علی کھاتے پا چھوڑو یا اللہ اس کام چنگا ایک نہیں کیتا ایک ہی میں جنتی بن گیا اللہ فرماسی فرشتے ہو تو یاری دی لذت دا پتہ ہی کوئی نہیں تو ان دوستی دی لذت دا پتہ ہی کوئی نہیں جنہ زبانہ تے سجنہ دے نا آونجن وہ دوزہ کے سردیاں چنگیاں نہیں لگ دیاں بے شک جیڑا بھی گناہگار ہے ادھی زبان تے میرے یار دا نا آگیا ایسا تے میں جنتی بنا دا اسلام دے دوجہ خلیفہ دا نام کی حضرت عمر بن خطاب عمر اس جوان دا نام ہے حضور فرمایا سارا جہان شیطان تو ڈر دے تے شیطان عمر دے پچھاویں تو ڈر دے حضور فرمایا جس راہ تو عمر ٹورے اس راہ تے شیطان ٹور سجدہ بہت بڑی میں گل کر رہا ہوں میری بلے بنیا حضور فرمایا جس راہ تے عمر ٹورے شیطان اس راہ تے چل سجدہ عمر دا راہ ہو رہے تے شیطان دا راہ حضرت عمر بڑے جلالی طبیعت مالک سن آپ مدینے پاک دی گلی چو آندے پہ تے سامنے ایک بندہ آ گیا تے شراب دی بوتل دے ہتھے چ اس آکے آج میرے جرم تے امیر المومنین خود گواہ نے اس پکی توبہ کیتی یا اللہ آج من فاروق اعظم دے دریاں تو بچا لے کیوں حضرت تشریف رکھو آپ نے فرمایا اس عرض کی تھی یا اللہ آج میں فاروق اعظم دے درے تو بچا لے میں بات شراب نہ پی سچی توبہ کی تھی پکی توبہ کی تھی تے توبہ کر کے نہ جڑی شراب دی بوتل آئی نہ تھکتے نہ ہو گئے اس کپڑے چ ولیٹ کے نہ تے ہنج کال کے بغل چھپا لے اتنے تک آمنا سامنا ہو گیا ڈر دے ہویا کم دے ہویا ہتھا نال اس نے جناب فاروق اعظم دے ہاتھ چمے تے آپ نے فرمایا کی ہی کول او دے منہ نکل گیا حضور دودھ دے کیڑی شے وے آئی کیڑی شے آپ نے فرمایا ڈر دودھ دے تے وچ چھپیندا کیوں پیا ڈردا کیوں پیا باہر کڈ تے باہر کڈیندیاں مولانا روم فرماندے دل دل چا کی یا اللہ اج بچا لے وقت نہ پیس اج بچا لے وقت جلے باہر کڈیا تے سچی تے دودھ آئی سچی تے دودھ آئی حضرت فاروق اعظم نے فرمایا تو یہ حدیث نہیں پڑھی اتقو من فراست المومن فإنه فینظر بنور اللہ اور مومن دی فراست ڈر اللہ دے نور نالو سب کچھ ویکھ لیندے اگر یہ دودھ آئی تے ڈردا بھی پے کمدا بھی پے حقیقت کیوے او نہیں بولیا کہ حقیقت کیوے مولانا روم فرماندے نے غیب وچ آواز آئی بندہ اے مارا مکن رسوا عمر پرداش بردار راز او مدر عمر اسا اپنے بندے تے پردہ پایا تو بھی پردہ پا چھو
اور آواز آئی بندہ مارا مکن رسوا عمر پرداش بردار راز او مدر اور نامدارم اے عمر من ظلمنن از دعا کردم خمر شیرین لبن اے عمر جتھے میرا نام قہار ہے جتھے میرا نام جبار ہے جتھے میرا نام بخش شدید ہے جتھے میرا نام قوت المتین ہے اتھے میرا نام رحمان بھی تے ہے نا اتھے میرا نام رحیم بھی تے ہے نا اتھے میرا نام ستار بھی تے ہے نا اے بے شک شراب آئی پر دے سچے دل دی توبہ نہ نسل شراب نو دودھ بدل دے مولانا روم علیہ رحمت حکایت بیان کر کے سن سبق دین دین جیڑا رب دودھ نو شراب وچ بدل سکدا ہے تو سچی توبہ کر رب تیرے گناہاں نو نیکیاں وچ بدل دے سچی توبہ کرتے یہ سبق پہ واقعہ دیندے سچی بندہ توبہ کر لے رب دودھ شراب نو دودھ وچ بدل دیندے جے بندہ سچی توبہ کرے تے رب اے نہیں بن میرے گناہ معاف کر دیندے نیکیاں گناہاں نو نیکیاں وچ بدل چھوڑ اس فاروق اعظم کو میں پوچھا فاروق اعظم نبی دا میلاد منائیے تکیل لب دے تے سنو فاروق اعظم دا جواب فرمایا من عظم مولد النبی صلی اللہ علیہ وسلم فقط احیا الاسلام اور جس نبی دا میلاد منایا انہیں سمجھے میں اسلام نو نوے سرے تو زندہ کر اسلام نے تریجے خلیفے دا نام کیے حضرت عثمان تفصیل جامع وقت لگ جاسی میں گفتگو سمیٹنا چاہتا میں پیر عثمان کو پوچھیا عثمان دسو نبی دا میلاد منائیے تے کے لب دے تے سنو پیر عثمان دا جواب فرمایا من انفقا درہمن علی قرأت مولد النبی صلی اللہ علیہ وسلم فکعنما شاہد غزوت بدر و حنین اور جس نبی دے میلاد تے 1 روپیہ خرچ کیتا قیامت والے دن اللہ بدر و حنین والے شہیداں وچ شامل کر چھوڑ تے اسلام دے چوتھے خلیفے دا نام کیے ماشاءاللہ کون علی جا کے بڑا ذرا کون علی حضور نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا میں علم دا شہر علی دا اے ادھوری حدیث سن دے رہے ہو آج میرے کو پوری حدیث سن اے ادھوری حدیث ہے جڑے بیلی پڑھ دیں میرے نبی نے چوہاں دا کٹھا ذکر کیتا ہے حضور نے جتھے بھی ذکر کیتا ہے چوہاں صحابہ نے ملا کے کیتا حضور نے فرمایا آنا دار الحکمت ابا بکر اساسوہا والعمر جداروہا والعثمان سقفوہا وعلی البابوہا اور میں حکمت دا گھر رہا ادھیاں بنیادہ صدیق اکبر ہے ادھیاں دیوارہ فاروق اعظم ہے ادھا چھت عثمان غنی ہے ادھا دروازہ مولا علی ہے تقیدہ مضبوط کر لے جیلے کوئی مکان کوٹھی پاونی ہوئے پہلے بندہ بنیاداں رکھ دے پھر بندہ قد پہندے پھر بندہ چھت پہندے پھر بندہ دروازہ رکھ دے تو نبی پاک ترتیب دے دیتی میرے تو بعد پہلے صدیق اکبر ہے پھر فاروق اعظم ہے پھر عثمان غنی ہے پھر مولا علی نہ سمجھے تے میں اور سوکھا کر دیں سونے نبی فرمایا خیر القرون کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم بہترین زمانہ میں مصطفیٰ دا زمانہ کرنی خیر القرون کرنی بہترین زمانہ کرنی میرا زمانہ کرنی دے 4 حرف توجہ چاسا کرنی دے 4 حرف قاف رے نون تے یہ سونے نبی دی زبان جو لفظ نکلے حضور ترتیب بیان کیتی ہے فرمایا کرنی بہترین زمانہ میرا پہلا لفظ قاف صدیق دا آخری حرف قاف صدیق دا آخری حرف کرنی دا دوجا حرف را عمر دا آخری حرف را کرنی دا تریجا حرف نون عثمان دا آخری حرف نون کرنی دا چوتھا حرف یا علی دا چوتھا حرف یا اور کرنی بول کے نبی فرمایا میرے تو بعد پہلے صدیق ہے پھر فاروق ہے پھر عثمان ہے پھر علی ہے یہ حالے بھی نہ سمجھے تے میں اور سوکھا کر دینا دات علی حجویری نے کشف المعجوب وچ لکھیا آپ دکھل کسے پوچھیا سارے حضور دے صحابہ ساڑے سران دے تاج پر یا حضرت انہا ترتیب کی ہونی چاہی دیئے کنوں پہلے منیے تھے کنوں پچھے رکھیے کہ صوفیاں دے صوفی ولیاں دے ولی دات علی حجویری صدیاں پہلے انہا فیصلہ کر گئے آپ نے فرمایا ابو بکر ہمچو کعبہ است ابو بکر ہمچو کعبہ است عمر طواف ہے عثمان آب زمزم و علی حج اکبر است ابو بکر ہمچو کعبہ ابو بکر کعبے دی طرح عمر طواف ہے عمر دی مثال طواف دی طرح
عثمان آب زمزم عثمان دی مثال آب زمزم دی طرح علی حج اکبر است علی دی مثال حج دیئے اوہ حج تاؤں دے پہلے کعبہ ہوئے کعبہ پہلے ہوتی حج بعد پتہ نہیں میری گل سمجھے بھی ہو کہ سنو کون علی میں گفتگو سمیٹنے لگا کون علی کوفہ دا میدان تے ملونٹیاں حضرت نبی پاک دے علم تے اعتراض کیتا تے مولا علی دا دریا علم جوش چاہ گئے آپ نے کوفہ محفل سجائی سارے لوگ اکٹھے کیتے فرمایا تسی تے میرے نبی دے علم نو تول دے پیو نہ میں نبی نہیں ہاں رسول نہیں ہاں انا عبد من عباد محمد میں نبی دے غلاماں دا غلام رب نے نبی تے علم عطا کیتا ہے نبی دے صدقے رب نے علی نوی علم عطا کیتا ہے سلونی ما شئتم اما دون العرش قیامت تک پوچھنا تہاڈا کام ہے جواب دینا علی دا کام ہے ایک بابا اٹھی کھلوتا آکھن لگا علی بہوں وڈا دعویٰ کیتے ہی فرمایا ایویں میں دعویٰ نہیں کیتا میری کنڈ تے نبی دا ہاتھ ہے ہن تسی داد دے انہاں دے میری گل سمجھے آئے میری کنڈ تے نبی دا لوگ سوال کر دے رہے علی پاک جواب دیں دے رہے 70 سوال کوفہ دے میدان جناب علی تے کیتا میں سارا یاد ہے اگر میں بیان کراں یہ وقت بہت لگ ویسی لوگ سوال کر دے رہے علی پاک جواب دیں دے رہے رب دی غیرت جوش چا گئی اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا کوفہ دے میدان وچ علی میرے نبی دے علم دا محافظ بن کے بیٹھے لوگ کی سوال پہ کر دیں علی جواب پہ دیں دے جا نہ ذرا تو بھی سوال کر تے جواب لے تے کائنات نو دس دے جنوں میرا نبی اچیاں کرے کیڑا اچیاں کر دیں دے ہن توجہ کرے میری گل تے کوفہ دا میدان بھریا پیا جناب مولا علی سٹیج تے بیٹھے تے جبریل امین 600 پراں دا مالک سرداری والے روپ دا نورانی فرشتہ فرشتیاں دا سردار سرداری والے روپ وچ نہیں آیا ملکی روپ وچ نہیں آیا فرشتیاں والے روپ وچ نہیں آیا 600 پراں والے روپ وچ نہیں آیا بندے دی شکل بنا کے سامنے بیٹھ گئے جاگ دے ہو جبریل امین بشری چولا پا کے انسانی شکل بنا کے مولا علی دی محفل وچ بیٹھ گئے لوگ کی اٹھ کے سوال پہ کر دیں علی پاک جواب پہ دیں تھوڑی دیر تو بعد جبریل بھی کھڑا ہو گیا آدھے پہ جبریل علی میں بھی کچھ پوچھنا ہے آفر میں تم ہی پوچھ ہن وہ فرشتے والے رنگ وچ بھی نہیں سرداری والے روپ وچ بھی نہیں فرشتے والے روپ وچ بھی نہیں ملکی روپ وچ بھی نہیں پراں والے روپ وچ نہیں بندے دی شکل بنا کے کھلوتا ہے تے جبریل پہ پوچھدا ہے علی اس ٹائم 10 جبریل کتھے جبریل پہ پوچھدا ہے علی 10 اس ٹائم جبریل اس توجہ کریا ہے مولا علی نے اتے ویکھیا تلے ویکھیا سجے ویکھیا کھبے ویکھیا اگے ویکھیا پیچھے ویکھیا فرمایا تو جبریل ہے فرمایا تو جبریل ہے تے توجہ چاہساں جبریل نے کیا علی من گیا تیمن سیان لیا تیمن پہچان لیا پر دستے صحیح تن دسیا کہویں کہ میں جبریل ہوں من گیا تیمن پہچان لیا پر تن کہیں دسیا کہ میں جبریل ہاں ایک گال سنتے اپنا عقیدہ مضبوط کر اپنا عقیدہ مضبوط کر جدو جبریل پوچھیا نا علی تن کہیں دسیا کہ میں جبریل ہاں تے علی پاک فرمایا جدو میں اتے ویکھیا عرشوں پار ویکھیا نہیں سمجھے میری گل جدو میں اتے ویکھیا عرشوں جدو میں تلے ویکھیا تخت سرا تک ویکھیا اتے ویکھیا عرشوں پار ویکھیا تلے ویکھیا تخت سرا تک ویکھیا نظر گھمائی تے ساری کائنات سمٹ کے علی دے سامنے آ گئی نہ تو اتے آویں نہ تو تلے آویں نہ مشرق وچ آویں نہ مغرب وچ آویں نہ شمال وچ آویں نہ جنوب وچ آویں علی دے دل فیصلہ کیتا کہ تو جبریل ہے تے کول کوئی بشیر ورگا دیوانہ بیٹھا ہے کوئی مستانہ بیٹھا ہے کوئی عاشق بیٹھا ہے اس سوال کا کیتا علی من گیا تو نظر چاویں عرشوں پار ویندی ہے جھکاویں تے زمیناں چیر دیندی ہے گھماویں تے کائنات سمٹ ویندی ہے علی دس کے ہو جائی اکھ لبدی کتھوں نہیں سمجھے میری گل تو علی من گیا نظر چاویں عرشوں
جھکاویں تے تخت سرا تک جاندی ہے، گھماویں تے ساری کائنات سمٹ جاندی. علی دس یو جی اکھ لبدی کتھوں میں؟ تے سن علی دا فرمان، فرمایا او اکھ جیڑی اٹھے عرشوں پار جاوے، جھکے تے زمینہ چیر دے وے، گھومے تے کائنات سمٹ جاوے. علی او اکھ نمازاں نال نہیں ملنی، حجاں نال نہیں ملنی، زکاتاں نال نہیں ملنی، صلاتاں نال نہیں ملنی، خیراتاں نال نہیں ملنی. اور کیویں ملی آ؟ فرمایا سونے نبی دے لعاب دا صدقہ. سونے نبی دے لعاب دا صدقہ، سونے نبی دی تھوک مبارک دا صدقہ. تے محفل سجان آلے و عقیدہ مضبوط کر لو، جس نبی دا لعاب دہن، جس نبی دی تھوک مبارک علی دی اکھچ ٹر جاوے، اس علی دے سامنے سارا جہان روشن ہوئے. تھوک دے مالک نبی دی اکھ کتھے تک نہیں دی. اس مولا علی کل میں پوچھے علی 10 نبی دا میلاد منائیے تے کے لب دے. بس میری گفتگو دا آخری جملہ جناب اس پلے بن کے بن جائے. میلاد مناونا خدا دی سنت، میلاد مناونا حضور دی. تے صحابہ کرام کے فرمایا پلے گل بل لے پکے یاد کر لے گل کہ جناب صدیق فرمایا جڑا 1 روپیہ خرچ کرے جنت وچ نال لے کے ویسے حوالہ دین دا میں ذمہ دار، کتاب لکھاون دا میں ذمہ دار. حضرت فاروق اعظم فرمانے نے جس میلاد منایا ایویں سمجھے میں اسلام نویں سرے تو زندہ کیا. حضرت پیر عثمان فرمایا جس نبی دے میلاد تے روپیہ خرچ کیتا بدر و حنین والے شہیداں وچ شامل ہو سی. تے علی پاک تے کمال دا جملہ بولیا. آپ نے فرمایا من عظم مولد النبی صلی اللہ علیہ وسلم تعطرا و تلبسا، جس سونے نبی دا میلاد منایا، سونے کپڑے پائے، خوشبو دا انتظام کیتا، آمن والے مہماناں دی عزت کیتی، نبی دی آمد تے خوشی دا اظہار کیتا. تے توجہ کریں فرمایا لا یخرجو لا یخرجو لا یخرجو من الدنیا الا بالایمان. او جیلے او دنیا تو جان لگ سی او دا ایمان سلامت ہو سی. یہ جملہ معمولی جملہ نہیں، قبر سوالاں دے جواب تاں آسی جے ایمان ہو سی. فرشتیاں دی پہچان تاں ہو سی جے ایمان، نبی دی پہچان تاں ہو سی جے ایمان، پل صراط تو تاں گزر سے جے تیرا ایمان، جنت اچ تاں ویسے جے تیرا ایمان، رب دا قرب تاں مل سی جے ایمان، نبی دی شفاعت تاں مل سی جے ایمان. اور پل صراط تو گزر سے ایمان ہو سی. جنت اگلے جہان دیاں ساریاں نعمتاں دا دار و مدار ایمان اتے. تے مولا علی فرماندے جے تو چاندے ایمان سلامت لے کے ونجاں تے سونے چاندی واسطے لاکر ہوندن، پکسے ہوندن، بڑے بڑے تالے لا کے رکھ دیں. جے تو چاندے دنیا تے میرا ایمان سلامت جاوے تو ہکو طریقہ ہے نبی دا درود بھی پڑھدا رہا، نبی تے میلاد بھی منیندا. یہ تو چاندے دنیا تو میں اپنا ایمان سلامت لے کے بنیا تو ایک کو طریقہ ہے نبی تے درود بھی پڑھدا رہا، نبی دا میلاد بھی. صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا. خدا اہل بستی کو آباد رکھے، میرے آقا کا میلاد ہوتا رہے گا.